اس آس تے میں ہے اس آس تے میں فلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار اوڑ گئے اسے آس تے میں محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار اوڑ گئے اسے آس تے میں ہے اسے آس تے میں محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار اوڑ گئے روز راواں وچ ہے روز راواں وچ اکھیاں بچھاواں میں اکھیاں بچھاواں کدی تے سرکار اوڑ گئے روز راواں وچ ہے روز راواں وچ اکھیاں بچھاواں میں بچھاواں کدی تے سرکار اوڑ گئے اسے آس تے میں محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار اوڑ گئے کدی غازی کدی شاہ ثقلین دا پاک زہرا تے حسن حسین دا پاک زہرا تے حسن حسین دا کدی غازی کدی شاہ ثقلین دا پاک زہرا تے حسن حسین دا پاک زہرا تے حسن حسین دا ایتے سونے سونے واسطے میں پاواں ہاں واسطے میں پاواں کدی تے سرکار اوڑ گئے ایتے سونے سونے واسطے میں پاواں ہاں واسطے میں پاواں کدی تے سرکار اوڑ گئے اسے آس تے میں ہے اسے آس تے میں محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار اوڑ گئے کنڈی جد وی ریاض الجنہ بابے صدیق تے میں بیٹھا سی اتھے بے کے شیر پڑھیا ادھر جالی مبارک سونے دا کارے ادھر بابے صدیق کے سونے نے فرمایا میں تواڈے علاوہ گا 9 دن 9 راتاں جا کے کڈیاں کہ مدینے والے نے کدوں آنا کنڈی جد بھی ہوا دے نال ہلدی کلی دل والی اس کنڈی جد بھی ہوا دے نال ہلدی کلی دل والی اسے ویلے کھلدی کلی دل والی اسے ویلے کھلدی کنڈی جد بھی ہوا دے نال ہلدی کلی دل والی اسے ویلے کھلدی کلی دل والی اسے ویلے کھلدی ہر ویلے بوئے تے نگاواں ہاں بوئے تے نگاواں کدی تے سرکار اوڑ گئے رہن ہر ویلے بوئے تے نگاواں
کدی تے سرکار آن گے اسے آس تے میں محفلاں سجاواں میں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے مدینے والے آ گئے او دیکھ لے مدینے والے آ گئے او دیکھ لے مدینے والے آ گئے جیو دیکھ لے مدینے والے آ گئے تو تے اسے لئی پردہ سہاواں ہاں پردہ سہاواں کدی تے سرکار آن گے تو تے اسے لئی پردہ سہاواں ہاں پردہ سہاواں کدی تے سرکار آن گے اسے آس تے محفلاں سجاواں محفلاں سجاواں کدی تے سرکار آن گے